السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں بلا تاخیر آج کے مہمان بلبل قرآن شیریں بیان حضرت مولانا امتیاز احمد قصوری حافظہ اللہ تعالی ان کو دعوت خطاب دینے جا رہا ہوں۔ التماس ہے جناب امتیاز احمد قصوری حافظہ اللہ تعالی سے وہ آئیں اور خطاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بڑی توجہ دے نال احباب تشریف رکھو۔ تھوڑے وقت دے اندر انشاءاللہ بہت ساریاں قیمتی باتاں کتاب و سنت دی روشنی دے نال میں آپ احباب دے سامنے گوشگوار کراں گا۔ انشاءاللہ دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی اللہ تعالی بڑا نفع عطا کرنگے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد صاحب التاج والمعراج سید الانس والجنات محبوب رب الارض والسماوات اسمه مکتوب فی الانجیل والتورات ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ کدے منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدے منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدے جا جا کے روندے سی غاراں دے وچ اتنا احساس امت دسی پیر نو اتنا احساس امت دسی پیر نو ساری عمر رب نو مناوندا رہیا
جیڑے کولا گئے جیڑے کولا گئے او صحابہ بنے جیڑے کولا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا اتوں دا گیا او محبوب کل سونا ختم الرسل او محبوب کل سونا ختم الرسل جتھوں لنگ دا گیا رنگ لوندا گیا او دے اخلاق تو جاواں قربان میں او دے اخلاق تو جاواں قربان میں او دے اخلاق تو جاواں قربان میں سینے لا کے محمد بٹھوندا گیا حمد و ثنا کبریائی یکتائی بھڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی بادشاہی اللہ رب رحمان دی ذات بابرکات واسطے درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریاء احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے سلام ان ہستیاں تے جنہاں نے حالت ایمان دی اندر کلمہ پڑھ کے آپ علیہ السلام دا دیدار کر کے اپنے آپ نو صحابی کہلوان دا شرف حاصل کیتا ہے دعا کرو اللہ تعالی سبنا تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اور سلام ان ہستیاں نو صحابہ کرام دے شاگرد تابعین تبا تابعین ائمہ محدثین سلف صالحین اولیاء شہداء علماء اللہ تعالیٰ سبنا تے اپنی رحمت فرمائے حضرات بڑے خوش قسمت ہو سارے جڑے اپنیاں مصروفیات نو ترک کر کے صرف اور صرف ایک مقصد لے کے ایتھے بیٹھے ہو کہ اساں اللہ دا قرآن سننے اور رب دے پیارے حبیب حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سننے مالکا میں گناہگار دعا کر دینا جننے بندے تیرے لئی اور تیرے سونے حبیب واسطے آج اس مجلس تے اندر تشریف لے آئے نے مولا ان سبنا تے راضی ہو جا سارے کہو آمین پھر کہو آمین اے ساؤنڈ نال مقابلہ ہے تاڑا میرا ویر ماشاءاللہ کوشش انہیں بڑی کیتی اللہ تعالیٰ دی عمر اندر برکت فرمائے کون یہ چیزیں ایسیاں ہوندیاں نے فالٹ پہ جاندہ ہے پریشان نہیں ہونا تانوں فالٹ نہیں پینا چاہیے ہمت نال بیٹھے آجے ہوشیار ہو کے بیٹھے آجے اے اللہ جننے میرے ویر بزرگ جوان بچے بڈھے اے اللہ تیرے واسطے آئے نے مالکا سبنا تے خوش ہو جا حضرات توجہ فرمانا انہماک نال گل سنیا جے کیونکہ گلاں بڑیاں قیمتی نے انسان دی تخلیق دا جڑا مقصد ہے نا اس دنیا دے اندر انسان دے آن دا جڑا مقصد ہے وہ صرف اور صرف وما خلقت الجن والانس الا لیعبدون جنہ اور انساناں نو رب نے فرمایا میں صرف اور صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اور انسان دی عبادت دا جڑا مقصد ہے او فقط اللہ وحدہ لا شریک دی رضا ہے حضرات بندہ کوئی بھی عمل کردہ ہے نا او دے پیچھے رب دی رضا نہ ہوئے نیت خالص نہ ہوئے دکھلاوا ریاکاری ہوئے عمل اللہ دی رضا اور خوشنودی واسطے نہ ہوئے تے حضرات تو عمل قبول نہیں ہوئے گا عمل ضائع ہون دا خطرہ ہے نماز روزہ حج زکوٰۃ جتنیاں بھی عبادات نے سب ہی عبادات صرف اور صرف رب دی رضا واسطے اللہ نو خوش کرن واسطے ہونیاں چاہیے نے یقیناً جڑا مومن بندہ ہے
وہ جیڑی بھی عبادت کردا ہے او دا مقصد ایک ہی ہوندا ہے کہ میرے تے میرا رب راضی ہو جائے. سارے بولو میرے تے میرا رب. اچھی نہ بولے آجے جی اللہ راضی ہو گیا تو شاید اللہ اتھے ہی رکھ لوے رات نو. کیوں جی ہیں؟ انسان دی عبادت دا مقصد ہے کہ میرے تے میرا رب. ذرا اچھی آواز نال بولو انسان دی عبادت دا مقصد کی ہے کہ میرے تے میرا رب. اسلام انشاءاللہ آؤ تشریف لے آؤ ماشاءاللہ. حضرات انسان نماز پڑھدا ہے مثال دے طور تے توجہ فرمانا. انسان نماز پڑھدا ہے تے نماز دا مقصد کی ہے کہ میرے تے میرا رب. سارے بولو میرے تے میرا رب راضی ہو جائے. بندہ روزہ رکھدا ہے تے مقصد کی ہے کہ میرے تے میرا رب. سارے بولو نا اچھی آواز نال بولو ذرا سستی لوے ٹھنڈ وچ کنگڑے پے ہو سارے کہ میرے تے میرا رب راضی ہو جائے. انسان ذکر و اذکار تسبیحات کردے تے مقصد اے وے کہ میرے تے میرا رب. انسان صدقات و خیرات دیندے مقصد اے وے کہ میرے تے میرا رب. فلاح و بہبود دے کم انسان کردے مقصد اے وے کہ میرے تے میرا رب راضی ہو جائے. حتیٰ کہ اس انسان دے پلے اس دنیا کائنات دی اندر قیمتی اثاثہ دنیا دیاں اشیاء دی اندروں اے دے کول جان ہے. حضرات اے بندہ اللہ واسطے اور اللہ دے رسول دی عزت و حرمت واسطے اپنی جان دی بھی قربانی پیش کر دیندا ہے. اس واسطے سارے مل کے بولو کہ میرے تے میرا رب راضی ہو جائے. میرا اللہ میرے تے خوش ہو جائے. ہر وقت اللہ وحدہ لا شریک دی رضا نو تلاش کریا کرو اور ایسے اعمال کریا کرو کہ جن اعمال کر لین تو بعد سونے رب دی رضا مل جائے, رب دی خوشنودی مل جائے, رب دا پیار مل جائے, اللہ دی محبت مل جائے. اللہ اپنی سزاواں تو وعیداں تو عذاباں تو جہنم تو بچا کے اپنی سونی جنت دے اندر داخل کر لوے. جس طرح کے بہت بڑے اللہ دے ولی گزرے نے تسی جان دے ہو. میاں باقر رحمہ اللہ جوگ دادو تاندلیاں والا دے اندر اونا دی اج بھی قبر موجود ہے. ایک دن نہ بیٹھے اپنے شاگرداں دے اندر نماز مغرب تو بعد اپنے رب دے نال محض گفتگو نے اور کئی جا رہے نے میرے اللہ میں راضی میں راضی میں راضی میں راضی. لوگاں نے پوچھ لیا, شاگرداں نے پوچھ لیا, شیخ صاحب بزرگو اللہ والے ہو تسی اے ہی کہی جاندے ہو میں راضی. جے تسی اے کہندے کہ اللہ تو راضی پھر تے کوئی گل سمجھ آندی سی. لیکن تسی اے کہی جا رہے ہو مالکہ میں راضی. ایدہ کی مقصد ہے کنی دیر ہوگی اسی تانوں دیکھ رہے ہیں. اور بزرگ فرمان لگے اور میرے پترو میں 1 گھنٹہ یا 2 گھنٹے جتنا مردی عرصہ کہندہ رواں میں راضی. اس ذات نے ایک باری بھی کہہ دیتا جا باکر ممی تیرے تے راضی تے میری گل بن جانی ہے. حضرات رب دی رضا اللہ تعالیٰ نے ایک اپنے قرآن پاک دے اندر نقطہ بیان فرمایا ہے. بس اوہ نقطہ میں بیان کر کے اب اجازت چاہاں گا. رب دی محبت کیویں ملے گی, رب دی رضا کیویں ملے گی, اس مالک دی خوشنودی کیویں ملے گی, اس مالک دا قرب کیویں ملے گا, بندہ رب دا ولی کیویں بن جاندا ہے. قرآن پاک ذرا توجہ فرمایا جے قرآن حکیم دی اندر اللہ وحدہ لا شریک نے سورت دا نام ہے سورہ آل عمران اور آیت نمبر 31. توجہ فرمانا, آیت سنو اور ترجمہ سنو. ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم.
اللہ وحدہ لا شریک نے فرمایا اے میرے سونے حبیب، میرے سونے پیغمبر، میرے لاڈلے حبیب، انہاں لوگاں نو اعلان فرما دیو۔ تھوڑا جا اس آیت کریمہ دا پس منظر بھی سن لو مسلمانوں، اس آیت دا سبب نزول تے پس منظر ہے عیسائیاں نے آ کے دعویٰ کیتا سانو رب نال بڑی محبت ہے، یہودیاں نے آ کے دعویٰ کیتا سانو رب نال بڑی محبت ہے۔ اللہ رب ذوالجلال نے فرمایا اے میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم جی انہاں لوگاں نو اعلان فرما دیو، دس دیو پہلے تاڑیاں شریعتاں آ گئیاں، پیغمبر آ گئے، نبی آ گئے، لیکن میں تاڑے نبیاں کولوں اے وعدہ لے چکیاں ماں، عیسائیاں کولوں، نصرانیاں کولوں، زبور نو منن والے داودیاں دے کولوں اور جناب والا تمام پیغمبراں دے کولوں میں اے عہد لے چکیاں لوگوں جدوں تاڑیاں شریعتاں چل رہیاں ہومن، جدوں تاڑے دین چل رہے ہومن، تسی اللہ دیاں عبادتاں کر رہے ہو، لیکن اس دوران اگر میرا آخری پیغمبر مبعوث ہو جاوے تساں اپنی تورات نو چھڑ دینا ہے، تساں اپنی انجیل نو چھڑ دینا ہے، تساں اپنی زبور نو چھڑ دینا ہے۔ فرمایا سارے دین چھڑ کے تساں میرے سونے محمد دی بات نو من لینا ہے، کامیاب ہو جاؤ گے۔ حضرت علامہ مفتی قاری محمد یونس خلیق صاحب بڑی خوش قسمتی ہے، انہاں دا سی ماشاءاللہ دیدار ہونا شروع ہو گیا ہے، ویسے انہاں چادر لئی ہے، تانوں چنگی طرح دیدار نہیں ہونا، تھوڑی دیر بعد ہوئے گا۔ توجہ نال چار کو گلاں سن لو، پنجویں گل تے میں اپنی بات مکا دیاں گا انشاءاللہ۔ رب نے فرمایا جدوں میرا پیغمبر آ جائے ادوں تسی اپنے ادیان، اپنے مذاہب، اپنیاں شریعتاں ختم کر دینیاں نے، اور اس پیارے پیغمبر حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اس آیت دے پس منظر دے اندر لوگ آ کے لو جی سانو رب نال بڑی محبت ہے، رب نال بڑی محبت ہے، یہود و نصارا نے اے دعویٰ کیتا، آسمانہ والے رب نے فرمایا اے میرے سونے پیغمبر انہاں لوگاں نو دسو، اعلان کر دیو اگر تانو رب نال محبت ہے آؤ پھر ذرا قرآن سن لو۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ اے پیغمبر انہاں لوگاں نوں دس دیو اگر تسی چاہندے ہو اللہ ساڈے نال محبت کر لوے، سانو رب دی رضا مل جاوے، سانو اللہ دی خوشنودی مل جاوے، سانو سونے رب دا پیار مل جاوے، اللہ ساڈے تے راضی ہو جاوے، اللہ ساڈے تے خوش ہو جاوے۔ فرمایا او لوگو یہود و نصارا سن لو، مشرق والے ہو تسی بھی سن لو، مغرب والے ہو تسی بھی سن لو، شمال والے ہو تسی بھی سن لو، جنوب والے ہو تسی بھی سن لو، عربیوں تسی بھی سن لو، عجمیوں تسی بھی سن لو۔ فرمایا فاتبعونی، اگر چاہندے ہو اللہ ساڈے نال محبت کر لوے، فرمایا سارے مل کے تسی میں محمد دی گل من لو، میں محمد دے آکھے لگ جاؤ، میں محمد دی اتباع کر لو، میں محمد دی پیروی کر لو، میں محمد دے پیچھے پیچھے چل پاو۔ رب نے مسلمانوں قانون بنا دیتا ہے، جڑا بندہ چاہندا ہے مینوں رب دا پیار مل جاوے، جڑا بندہ چاہندا ہے مینوں اللہ دی رضا مل جاوے، جڑا بندہ چاہندا ہے میرے دکھ غم میرا رب دور کر دے، جڑا بندہ چاہندا ہے میری دنیا بھی بہتر بن جاوے، جڑا بندہ چاہندا ہے میری آخرت بھی بہتر بن جاوے، جڑا بندہ چاہندا ہے جہنم دی اگ تو بچ جاواں، جڑا بندہ چاہندا ہے میرا رب دی جنت اندر داخل ہو جاواں، جڑا بندہ چاہندا ہے سونے محمد دے نال میں جنت دے دروازے تے جا کے کھڑا ہو جاواں، جڑا بندہ چاہندا ہے مینوں سونے حضور دی ہمسائیگی مل جاوے، میرے رب نے قانون بنا دیتا ہے لوگوں اگر میری رضا چاہندے ہو پھر تسی سونے محمد دی گل مان لو، میں راضی ہو جاواں گا۔ یار تاڑی آواز ساؤنڈ مقابلہ ہے، تاڑا الیکشن ہو رہا ہے تاڑا ساؤنڈ دے نال، ووٹ کندے بہتے نکل دین پتہ لگ جاندا، تاڑی آواز بہت ہی کہ ساؤنڈ دی، پھر کہو سارے سبحان اللہ، ماشاءاللہ، نہیں حالے نہیں جیتے تسی، پھر کہو سبحان اللہ۔
نہیں تاندلی ہو گئی، ہوں تجربہ کریں گے اسی۔ حضرات توجہ فرمانا، رب نے قانون بنایا، لوگو تسی اگر مینوں راضی کرنا چاہتے ہو نا، میرے نبی دی سنت تے عمل کرو، میرے نبی دے طریقے تے عمل کرو، میرے سونے حبیب دی گل منو، آپ دی زندگی نو اپنیاں زندگیاں واسطے اسوہ تے نمونہ بنا لو، آئیڈیل بنا لو، ماڈل تے رول تے اصول حضور دے تسی اپنا لو، تسی دنیا دے اندر بھی کامیاب ہو جاؤ گے اور آخرت اندر بھی کامیاب ہو جاؤ گے۔ فرمایا میں رب جدو سونے دی منو گے نا، تانوں دو انعام دیاں گا۔ دو انعام کیڑے ہون گے؟ اللہ وحدہ لا شریک نے اپنی مقدس کتاب قرآن حکیم دے اندر فرمایا، لوگو جدوں تسی میرے سونے محمد دی گل من لو گے، فرمایا ادوں میں رب دو انعام دیاں گا۔ پہلا انعام اے ہوئے گا، یحببکم اللہ، فرمایا میں رب تاڑے تے راضی ہو جاواں گا، میں رب خوش ہو جاواں گا۔ دوسرا انعام اے ہوئے گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، فرمایا میں تاڑی زندگی دے گناہاں نو معاف کر دیاں گا۔ مسلمانوں پھر جان دے انہاں جدوں اللہ اپنے بندیاں نو معاف کر دینے تے رب نے فرمایا میں تے قانون تے قاعدہ بنا چھوڑے آئے، من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات، فرمایا جڑے ساڈے ہو جان، توبہ کر لین، ایمان لے آون، اللہ دا قرب حاصل کر لین، میرے رب نے فرمایا لوگو تسی میرے پیغمبر دی منو، میرے پیغمبر دی من کے میری محبت مل جائے گی۔ جدو میری محبت ملے گی میں ساری زندگی دے گناہ معاف کر دیاں گا۔ فرمایا گناہ ہی معاف نہیں کراں گا بلکہ ساری زندگی دے کالے کرتوتاں نو میں رب نیکیاں بنا دیواں گا۔ شرط کیے سونے حبیب دی گل مننی پینی ہے، نبی کریم دے اصولاں تے آپ دیاں سنتاں تے آپ دے طریقیاں تے آپ دے اسوے تے چلنا پینا ہے۔ اور توجہ فرماؤ حضرات، اگر محبت ہوئے تے اطاعت ضروری ہے، اطاعت ہوئے تے محبت ضروری ہے، تے محبت کنی کو ہونی چاہیے؟ اج پھر پلے بن کے لے جانا، اپنے دلاں دی دماغاں دی زینت بنا کے لے جانا۔ میں بیان کرن لگا نبی پاک دے نال محبت دا معیار کی ہوئے گا۔ صحیح بخاری کتاب الایمان، حضرت سیدنا عبداللہ بن حشام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے مسلمانوں بیان کر دینے، ایک دن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال حضرت سیدنا عمر ابن خطاب جا رہے نے تے آپ دے ہتھاں دے وچ انج کر کے ہاتھ پائے نے، آپ دے ہاتھ اندر پیارے عمر دا ہاتھ ہے، وہ جان دے ہو دلاں والے ہو، جدوں کسے یار دے ہاتھ اندر ہاتھ ہوئے پھر دلاں دی کیفیت کی ہویا کر دیئے۔ پیارے عمر رضی اللہ تعالی عنہ کہنے لگے اللہ دے نبی جی مینوں تاڑے نال بڑی محبت ہے، اینی محبت ہے، اینی محبت ہے کہ دنیا دی ہر شے تو بڑھ کے محبت ہے، دنیا دی ہر چیز تو بڑھ کے محبت ہے۔ اے سونے پیغمبر جی پر اپنی جان تو بڑھ کے محبت نہیں۔ نبی پاک نے فرمایا عمر مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، فرمایا اونی دیر تک بندے دا ایمان پایا تکمیل تک پہنچدا ہی نہیں، بندے دا ایمان مکمل ہوندا ہی نہیں جنی دیر تک بندہ اپنی جان تو بڑھ کے میرے نال محبت نہیں کرے گا۔ پیارے عمر کہنے لگے اللہ دے نبی جی اچھا اے گل ہے تے پھر مینوں تاڑے نال اپنی جان تو بڑھ کے بھی محبت ہے، میری جان بھی تاڑے اوپروں قربان ہو جاوے۔ نبی پاک نے فرمایا آنا یا عمر ہون گل بنی ہے۔ فتح الباری دی اندر حافظ ابن حجر
الاسقلانی رحمہ اللہ نے اس لفظ دا معنی تے تشریح کیتی ہے، فرماندے نے لوگو آل آنا دا مطلب ہے کہ عمر ہون ایمان پایا تکمیل تک پہنچیا ہے۔ مسلمانوں پتہ چلیا اللہ دے نبی دے نال محبت کنی کرنی ہے، اپنی جان تو بھی بڑھ کے کرنی ہے۔ اگر تسی توجہ نال سن لو تو میں گل سمجھا دینی چاہنا، میں تے کہنا وا رب تو بعد سب تو پہلے، پھر سن لو، رب تو بعد سب تو پہلے عقیدہ بنا لو، رب تو بعد سب تو پہلے او مسلمانوں اس دنیا کائنات دے اندر رب دی زمین تے زمین دے نیچے رب دے آسمان دے اوپر اللہ وحدہ لا شریک دے آسمان دے نیچے مسلمانوں مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک رب دی ساری زمین تے ستاں سمانہ تے اگر کسے ذات دے نال سب تو زیادہ محبت کی تھی جا سکتی ہے او ذات خداوند باری تعالی دی، اور رب تو بعد سب تو پہلے، رب تو بعد سب تو زیادہ کسے دے نال محبت کیتی جا سکتی ہے تے او دا نام ہے نام نامی اسم گرامی حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ جے ایویں گل تشریح کر کے سمجھا دیاں میں تے کہنا وا نبیاں تو پہلے، صحابیاں تو پہلے، تابعیاں تو پہلے، ولیاں تو پہلے، مسلمانوں جنہ تو پہلے، پریاں تو پہلے، پیراں تو پہلے، فقیراں تو پہلے، سیاستداناں تو پہلے، مولویاں تو پہلے، محدثین تو پہلے، اسلاف تو پہلے، والدین تو پہلے، چھوٹیاں تو پہلے، بڑیاں تو پہلے، رب تو بعد ہر تو پہلے، رب تو بعد سب تو زیادہ اگر تینوں محبت ہونی چاہیے دیئے تے او ذات نام نامی اسم گرامی حضرت محمد سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ مسلمانوں توجہ فرمایا جے ایک دوسری حدیث صحیح مسلم کتاب الایمان حدیث دے راوی حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے نبی پاک نے ایک دن قسم اٹھا کے فرمایا میں قربان جاواں مسلمانوں اللہ دے نبی تے قسمہ نام ہی چاون کیڑا بد نصیب ہے جڑا نبی پاک علیہ السلام دی بات دی اندر شک کرے۔ میں آنا او دے ایمان اندر شک کیے او دا ایمان جڑ تو ہی نہیں جڑا سونے حضور دی بات اندر شک کرے۔ اس دے باوجود آپ نے قسم اٹھا کے فرمایا آپ جو بھی بول دے سن نا حق ہی بول دے سن، سچی بول دے سن۔ سونا لب اپنے جدوں کھول دسی، سونا لب اپنے جدوں کھول دسی، او تیرا غمتاں موتی رول دسی، او تیرا غمتاں موتی رول دسی، او دے لباں تے پاک کلام آیا، او دے لباں تے پاک کلام آیا، کائنات دا سونا امام آیا۔ توجہ فرمانا نبی پاک نے نا قسم اٹھا کے عقیدیاں دی اصلاح کر کے لے جاؤ، نبی پاک دے پیارے فرمان سن کے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من ولدہ ووالدہ والناس اجمعین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او مسلمانوں توجہ فرمایا جے مومنوں جوانوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مینوں اس ذات دی قسم ہے جس دے ہاتھ اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، فرمایا بندے دا ایمان اونی دیر تک مکمل ہوندا ہی نہیں جنی دیر تک بندہ اپنے بیٹے تو بڑھ کے اپنے والد تو بڑھ کے میرے نال محبت نہیں کرے گا۔ توجہ فرمانا ایتھے لفظ بیٹے دا تے والد دا فتح الباری جناب والا حافظ ابن حجر الاسقلانی رحمہ اللہ محدثین دے سوال دا جواب دیندیاں ہویاں اعتراض دا جواب لکھ دیاں ہویاں فرما دینے اور لوگو بیٹے تو مراد ساری اولاد ہے، لوگو والد تو مراد مائی باپ نے، یعنی پتہ چلے جنی دیر تک بندہ اپنیاں بیٹیاں تو بڑھ کے بیٹیاں تو بڑھ کے
والدین تو بڑھ کے نبی پاک دے نال محبت نہیں کرے گا اونی دیر تک ایمان مکمل نہیں ہوئے گا۔ ایک تیسری روایت صحیح مسلم کتاب الایمان، اس حدیث دے راوی بھی حضرت سیدنا انس بن مالک بیان فرماندے نے، نبی پاک نے پھر قسم اٹھا کے فرمایا مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، فرمایا لا یؤمن عبد حتی اکون احب الیہ من اہلہ ومالہ والناس اجمعین۔ فرمایا اونی دیر تک بندے دا ایمان پایا تکمیل تک پہنچدا ہی نہیں، بندے دا ایمان مکمل نہیں ہوندا جنی دیر تک بندہ اپنے مال و دولت تو بڑھ کے جائیداد تو بڑھ کے کوٹھی بنگلے تو بڑھ کے، جنی دیر تک بندہ جناب والا اہل و عیال تو بڑھ کے کنبے قبیلے تو بڑھ کے والناس اجمعین دا ترجمہ کیتا گیا ہے، معنی مفہوم کیتا گیا ہے کہ دنیا دی ہر شے تو بڑھ کے ہے، جنی دیر تک نبی پاک نے فرمایا بندہ میرے نال محبت نہیں کرے گا، فرمایا انی دیر تک مسلمانوں ایمان دی تکمیل نہیں ہوئے گی۔ غور کرے اجے کیویں دی محبت ہونی چاہیے۔ طبرانی دی روایت ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ زاہدہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے، مسلمانوں توجہ فرمایا جے، اللہ دے حضور علیہ السلام تشریف فرمانے، نبی پاک تشریف فرمانے، آپ دی خدمت دی اندر ایک آپ دا پروانہ آ گیا ہے۔ ایک دوسری روایتوں صراحت مل دیئے، اے دا نام صوبان رضی اللہ تعالی عنہ بڑا پریشانی بیٹھا ہویا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھ لیا میرے پروانے پریشان کیوں ہوئے، میرے صحابی کیوں پریشان ہے؟ مسلمانوں اج کوئی جناب والا اپنے گھر دے خرچے تو پریشان ہے، کوئی ملک دے حالاتوں پریشان ہے، کوئی دنیا دے حالاتوں پریشان ہے، کوئی اپنے کاروبار تو پریشان ہے، کوئی اپنی اولاد تو پریشان ہے، کوئی اپنے ماں باپ تو پریشان ہے، کوئی اپنے خاندان تو پریشان ہے۔ نبی دا پروانہ ہے دی پریشانی تے دیکھو نا، کہندے سونیا مینوں دکھ اے وے دل وچ درد اے وے جدوں تک میں تاڑے کول بیٹھا رہنا وا اللہ دے نبی جی ادوں تک تے میرا دل لگیا رہندا ہے، مینوں چین رہندا ہے، سکون رہندا ہے، جدوں اٹھ کے بیوی بچیاں اندر چلا جانا وا ادوں میں پریشان ہو جانا، جدوں مینوں کو دکھ آندا ہے مینوں تکلیف ہوندی ہے، میرا دل نہیں لگدا سونیا اٹھ کے آنا وا تاڑا دیدار کر لینا، تاڑا سونا مکھڑا تک لینا وا، میرے دکھ سارے دور ہو جاندے نے۔ کیڑا مکھڑا؟ سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ تصویراں نہ بنائی جو سبحان اللہ بھی کہو، اچھی کہو سبحان اللہ، ماشاءاللہ۔ سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، بیلیا درود دیاں محفلاں سجایا کر، بیلیا درود دیاں محفلاں سجایا کر، دن راتی سونے تے درود پچایا کر، دن راتی سونے تے درود پچایا کر، صدا رہنگیاں صدا رہنگیاں صدا رہنگیاں تیرے گھر خوشحالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ نبی پاک دا صحابی پریشان ہے، آپ نے فرمایا میرے سبحان مسئلہ کیے، اللہ دے رسول بیوی بچیاں وچ بہنا دل لگیا رہندا ہے، لیکن اونی دیر تک جنی دیر تک تانوں مل کے تھوڑا عرصہ ہوندا ہے، واوا ٹائم گزر جاندا ہے، پھر پریشان ہونا آ کے تاڑا سونا مکھڑا تک لینا، دکھ دور ہو جاندا ہے۔ موتی و موتا کا مینوں تاڑی بھی موت یاد ہے، اپنی بھی یاد ہے۔ کل قیامت والے دن فرمایا رفعت مع النبیین، تسی تے نبیاں دے نال
ਬੁਲੰਦੋ ਬਾਲਾ ਮੁਕਾਮ ਤੇ ਹੋਵੋਗੇ, ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਉਥੇ ਤੁਹਾਡਾ ਦੀਦਾਰ ਕਿਵੇਂ ਕਰ ਪਾਵਾਂਗਾ। ਲੋਗੋ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬੀ ਨੂੰ ਪਤਾ ਏ जन्नत विच परेशानी नहीं होएगी, कोई दुख दर्द नहीं होएगा, टेंशन नहीं होएगी, भुख नहीं सताएगी, उथे पेशाब पखाना नहीं होएगा, कोई किसी किस्म का जनाबे वाला मसला नहीं दरपेश आएगा। इसके बावजूद नबी दा परवाना कहंदा है सोनिया उथे मैं ताड़ा दीदार किवें कर पावांगा, ताड़ा दीदार ना होया मैं ते तड़प जावांगा। हजरात तवज्जो फरमाओ, जे मुहब्बतां सच्चियां होन नतीजे भी सच्चे हुंदे ने, रिजल्ट भी सच्चे हुंदे ने। नबी दा परवाना सवाल बह के रब दी ज़मीन ते नबी दे सामने कर रहा है। हुजूर बोले नहीं, आप खामोश ने। आसमाना तो रब ने फरमाया जबरील कुरान ले जा, मेरे पैगंबर दे मुहिब दा परवाने दे सवाल दा जवाब जाके सुना दे। कुरान सुनो, सूरा अन्निसा आयत नंबर 59 फरमाया अल्लाह रब्बे जुल जलाल ने व मैं युति इल्लाह वर रसूल। पूरा चल रहा सी, चलो उन्ना कोई चलाई रख, खैर है, बात तो पहुँचन डई है ना, ऐसनो तो नाराज ना हो यार। फरमाया व मैं युति इल्लाह वर रसूल फ़उलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन। मेरे रब ने फरमाया जड़े अल्लाह दी गल मनन वाले ने, इताअत करन वाले ने, सोनिया जेड़े मेरी ते तेरी इताअत करनगे, जेड़े तेरी गल मननगे, मेरी गल मननगे, फरमाया कल क़यामत वाला दिन होएगा, मैं रब उन्हां लोगां नूं इनाम याफ्ता लोगां दियां सफ़ां दे अंदर खड़ियां कर देवांगा। फरमाया इनाम याफ्ता लोग कौन होणगे? ओ नबी होणगे, सिद्दीकीन होणगे, औलिया होणगे, शुहदा होणगे। पता चलिया जिहड़ा रब दी मन्नेगा, सुने मुहम्मद दी मन्नेगा, कल क़यामत वाले दिन हुजूर दे नाल होएगा। इस वास्ते फिर मैं क्यों ना कह देवां आका दियां जिन्ने अपनाइयां सुनता, आका दियां जिन्ने अपनाइयां सुनता, जन्नतां च आका जी दे नाल होवेगा। फिर कहो सुभान अल्लाह, फिर कहो सुभान अल्लाह। आका दियां जिन्ने अपनाइयां सुनता, जन्नतां च आका जी दे नाल होवेगा, जन्नतां च आका जी दे नाल होवेगा। साथ जिन्नू सोने दा नसीब हो गया, साथ जिन्नू सोने दा नसीब हो गया, बड़ा योदा रुतबा कमाल होवेगा, बड़ा योदा रुतबा कमाल होवेगा। सुन्नते रसूल नाल प्यार कर लै। मेरी तकरीर दा जुबदा खलासा नचोड़ियो जवाना, अज कामयाबी चाहना है ते नबी दे तरीके नू अपना लै, नबी दी सुन्नत ते अमल कर लै। तेरी सुबह गुजरे नबी दे तरीके दे मुताबिक, तेरी शाम गुजरे नबी दे तरीके दे मुताबिक, तेरा मरण जीवन नबी दे तरीके दे मुताबिक। हजरात वाला तेरियां सारियां तकरीबात, तेरियां सारियां खुशियां, तेरे सारे गम नबी दे तरीके दे मुताबिक, तेरा 5 फुट्टा जिस्म नबी दे तरीके दे मुताबिक, तेरी औलाद नबी दे तरीके दे मुताबिक उन्हां दी तरबियत कर, अपने घर दा माहौल नबी दे तरीके दे मुताबिक बना ले। सुन्नते रसूल नाल प्यार कर ले, सुन्नते रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। सुन्नते रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। कौसरां दे जाम तैनू मिले पीन नू, कौसरां दे जाम तैनू मिले पीन नू, पिलान वाला आमिना दा लाल होवेगा। आका दियां जिन्ने अपनाइयां सुनता, जन्नतां च आका जी दे नाल होवेगा। फिर अकीदा बना लै
مسلمان نبی دی اطاعت ہے اطاعت رب دی. میں کہنا نماز تاں قبول ہوئے گی جے پہلے نبی دے طریقے دے مطابق پڑھے گا, نبی دی من کے پڑھے گا. روزہ تاں قبول ہوئے گا جے پہلے نبی دے طریقے نو اپنا کے روزہ رکھیں گا. تیرا جہاد تاں قبول ہوئے گا جے نبی دے طریقے دے مطابق کریں گا. تیرا کھانا تاں برکت والا ہوئے گا جے نبی دی سنت دے مطابق کھائیں گا. تیرا لباس جناب والا عرش والے نو سونا تاں لگے گا. تیری جسامت سونے رب نو تاں سونی لگے گی جے نبی دے طریقے دے مطابق بنا لمے. نبی دی اطاعت ہے اطاعت رب دی, نبی دی اطاعت ہے اطاعت رب دی, نبی دی اطاعت چ نجات لب دی. جنہیں قرآن دا اصول منیا, جنہیں قرآن دا اصول منیا, راضی اللہ پاک او دے نال ہوے گا. آقا دیاں مان لے تو گلاں ساریاں, جگہ جگہ سننا ہے, خطبے بھی سننا ہے, تقریراں بھی سننا ہے, وعد بھی سننا ہے. اے کوئی گل کہندے لوگو سونے محمد دی مان لو, ممی کہنا لوگو سونے محمد دی مان لو, عمل کر لو دنیا کامیاب آخرت بھی سمر جائے گی. آقا دیاں مان لے تو گلاں ساریاں, آقا دیاں مان لے تو گلاں ساریاں, سونے دیاں کار لے تو تابعداریاں, جنتاں چ ملن گیاں سرداریاں, جنتاں دے وچ مالا مال ہووے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں, آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں, جنتاں چے آقا جی دے نال ہوئے گا. توجہ فرمانا, آخری بات کر کے بعد ختم کرن لگا. مسلمانوں صحیح مسلم کتاب الایمان دی روایت حدیث دے راوی حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے, ایک دن نبی پاک علیہ السلام دے کول آپ دا ایک پروانہ آیا ہے. آ کے آخد ہے محبوب سونیا ایک گل تے دسو, میرے پروانیاں پوچھ کی پوچھنا ہے. صحابی کہندہ ہے سونیا متا الساعۃ, اللہ دے نبی دسو قیامت کدوں آئے گی. ساڑھے لوکی کی پوچھ دینے بجلی کدوں آئے گی, چنگ نو جان علی پہلی گڈی کدوں آئے گی, تو کنے بھی یہ لنگنی. ساڑھے لوکی پوچھ دینے دسو جی تبدیلی کدوں آئے گی. صبر کرو ایڈی چھیٹی تبدیلیاں نہیں آندیاں, اسی اپنا گھر نہیں چلا سکتے تے ملک چلان واسطے بندہ 2-4 دنوں دے وچ ہی تبدیل ہو جائے. حضرات توجہ فرماؤ, اسی اے سوالات کرنے ہیں. مقصد ہے نبی دے صحابہ پوچھتے نے سونے ہاں قیامت کدوں آئے گی, کنی فکر ہے انہاں نو قیامت دی. یار کنجوسی نہ کر, تھوڑی جی بات کھول دے. اج تے دیہڑی 3 تقریراں کرنیاں ہوندیاں نے, جی تیرے ورگے متھے لگ گیاں تے تر گئے پھر اسی. اللہ اس دعان دی عمر اندر برکت فرمائے. پریشان نہیں ہونا, چلو کوئی نہیں. حضرات توجہ فرماؤ, نبی پاک دے صحابہ نو قیامت دے دن دی فکر ہے. کیڑا قیامت دا دن؟ قرآن دسدا ہے جس دن سمندراں چ اگ لگ جائے گی. قرآن دسدا ہے جس دن مسلمانوں پہاڑ ریزہ ریدہ ہو جان گے. قرآن دسدا ہے جس دن مسلمانوں خوف تو حاملہ دا حمل گر جائے گا. قرآن دسدا ہے قیامت والا دن او ہوئے گا جس دن بچے خوف تو بڈھے ہو جان گے. قرآن دسدا ہے جس دن ہر بندہ اپنے عملہ دے مطابق پسینے دے اندر غوطے کھا رہا ہوئے گا. قرآن دسدا ہے جس دن کوئی دوسرا نیکی نہیں دے گا, کوئی دوسرا احسان نہیں کرے گا. قرآن دسدا ہے جس دن 50,000 سال دا دن ہوئے گا. قرآن دسدا ہے جس دن سورج 1 میل دی مسافت تے ہوئے گا, زمین چٹیل میدان اگ بن چکی ہوئے گی. قرآن دسدا ہے جس دن قبراں پھٹ جان گیاں. قرآن دسدا ہے جس دن مسلمانوں پیغمبر بھی رب دے حکم تو سوا کو نہیں بولن گے. اس دن دے بارے نبی دا پروانہ سوال کردہ ہے, اللہ دے نبی جی دسو قیامت کدوں آئے گی. آپ نے فرمایا ما عادت لساں, فرمایا او قیامت دی تیاری کیتی بیٹھا ہے میرے پروانیاں, پوچھنا ہے قیامت کدوں آئے گی. صحابی کہندہ ہے سونے کوئی فردی جے امال نے انیاں نفلاں دیاں پنڈاں تے میرے کول کوئی نہیں. اللہ دے نبی جی فرد میں کلے پڑھنا ہے, فرضی رو دینے میرے کول فردی نمازاں نے.
فردی میرے کول حج ہے، فردی میرے کول زکات ہے، نفلی اعمال تے میرے کول کوئی نہیں، لیکن ایک عمل ضرور ہے اللہ دے نبی جی میرے دل وچ رب تے رب دے رسول دی محبت ضرور ہے۔ نبی پاک نے فرمایا میرے صحابی خوش ہو جا، فَإِنَّكَ مَعَ مَنْ أَحْبَبْتَ، جڑا جدے نال محبت کردہ ہوئے گا او دے نال ہی ہوئے گا، جڑا جدے نال محبت کردہ ہوئے گا او دے نال ہی ہوئے گا۔ مسلمانوں ایمان نال دسو نبی پاک دے صحابہ نے گھر بار چھڈے، اپنے مال و متا چھڈے، خاندان کنبے قبیلے چھڈے، او یار جسماں دے کینے کرا لے، پھانسیاں تے لٹک گئے، کدی محبت اندر رب دے رسول دی محبت دے اندر کنی خوشی ہوئی۔ حدیث تے راوی حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے فما فرحنا بعد الاسلام فرحن اشد من قول النبی صلی اللہ علیہ وسلم، اسلام لے آن تو بعد کسے گل دی سانو اینی خوشی نہیں ہوئی جنی خوشی نبی پاک دے اس فرمان دی ہوئی ہے کہ جڑا جدے نال محبت کردہ ہوئے گا او دے نال ہی ہوئے گا۔ کیا بات ہے، گارنٹی مل گئی، سرٹیفکیٹ مل گیا، اس واسطے اساں بھی نبی پاک نالی محبت کیتی ہے نا۔ اساں دل وچ ایک نو بسا لیا، اساں دل وچ ایک نو بسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ اچھی کو سبحان اللہ، سونا پیر اساں مدنی بنا لیا، تو کی جانے آقا جی دی کڈی اچھی شان ہے، تو کی جانے آقا جی دی کڈی اچھی شان ہے، صفتاں کردہ رب رحمان ہے، صفتاں کردہ رب رحمان ہے، صد فلکاں تے سونے نو بلا لیا، اساں دل وچ ایک نو بسا لیا۔ تیناں دا کھانا سونے جابر پکایا سی، تیناں دا کھانا سونے جابر پکایا سی، ہانڈی وچ لب محبوب نے پایا سی، ہانڈی وچ لب محبوب نے پایا سی، 1300-1400 فوجیاں نے کھا لیا، سونا پیر ایسا مدنی بنا لیا۔ نبی پاک دے نال محبت اپنی جان تو بڑھ کے، مال تو بڑھ کے، اولاد تو بڑھ کے، خاندان کنبے قبیلے تو بڑھ کے کرو گے، کامیاب ہو جاؤ گے، دنیا بھی سنور جائے گی، آخرت بھی سنور جائے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اذان ہو رہی